أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم وقال تعالى يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم نبی دے صحابہ نال یاریاں تو لا نبی دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچ دین اسلام دے گواہ نبی دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچ دین اسلام دے گواہ اسلام دے گواہ قرآن دے گواہ رحمان دے گواہ جیڑے سچ دین اسلام دے گواہ جنہ نبی پاک نو قریب ویکھیا بلندیاں تے اپنا نصیب ویکھیا ایک ایک وچ محبوب دی ادا جیڑے سچے دین اسلام دے گواہ جیڑے سچے دین اسلام دے گواہ وحی دی گواہی دتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے وحی دی گواہی دتی اصحاب نے آقا دی نماز ویکھی اصحاب نے رفع الیدین وی صحابہ تو ملا رفع الیدین وی صحابہ تو ملا جیڑے سچے دین اسلام دے گواہ آقا دی نبوت دے تیرے وصال نو تکیا جنا سائیں دے ہر حال نو تکیا جنا آقا دی نبوت دے تیرے وصال نو تکیا جنا سائیں دے ہر حال نو دسیا صحابہ آنا جبریل دا دسیا صحابہ آنا جبریل دا میرے سونے سچے دین اسلام دے گواہ نبی دے صحابہ نال یاریاں تو لا جیڑے سچے دین اسلام دے گواہ آقا دے صحابہ بے مثال ویکھ لے ہر حال وچ سائیں نال ویکھ لے سولی اتے چڑھ کے بھی کہندے اکوئے خدا سولی اتے چڑھ کے بھی کہندے اکوئے الہ جیڑے سچے دین اسلام دے گواہ نبی دے صحابہ نال یاریاں تو لا
جیڑے سچے دین اسلام دے گواہ، اسلام دے گواہ، قرآن دے گواہ، رحمان دے گواہ، جیڑے سچے دین اسلام دے گواہ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جو ذوق اور شوق دے نال خطبہ جمعہ سماعت کرنے واسطے اور نماز جمعہ ادا کرنے واسطے آندے نے۔ اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرمائے۔ پچھلا خطبہ جمعہ عقائد صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال ہویا۔ عقیدہ توحید دے حوالے نال صحابہ دے عقائد و نظریات کی سن۔ میرے محترم بھائیو، اتنی دیر تک اسی صاحب ایمان نہیں ہو سکتے جدوں تک ساڈا ایمان صحابہ دے ایمان جیسا نہیں ہوئے گا۔ ساڈے موجودہ معاشرے اندر مسلمان جنہیں گروہ پائے جاندے ان اندر بہت ساریاں چیزیں اختلاف بھی۔ میرا اللہ جاندہ ہے، کسی دے کیچڑ اچھاڑن واسطے نہیں، کسی نو نیچا دکھان واسطے نہیں، کسی نو جھوٹا ثابت کرنے واسطے نہیں، فقط اللہ دی رضا واسطے اور تہاڈی خیر خواہی واسطے، تاکہ تہاڈا ایمان اس طرح دا بن جائے، تہاڈے عقائد و نظریات وہ بن جان جڑے صحابہ دے۔ اس واسطے ان موضوعات نو تہاڈے سامنے عرض کرنا۔ آج دے خطبہ دے اندر مسل کے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال چند معروضات رکھاں گا، چونکہ صحابہ ایمان دا معیار بھی نے اور حق دا معیار بھی۔ اور یہ بات ذہن اندر رکھو، ایمان اور حق کتاب و سنت دا نام ہے، قرآن و سنت دا نام ہے۔ اگر اسی قرآن و سنت نے عمل کر دیا ہویا، صحابہ کرام دے مسل کو منہج نو اپنا کے، انہاں دی فکر نو سوچ نو اپنا کے اپنی زندگی گزاراں گے تے یقیناً اسی نجات پا جائیں گے۔ او دے واسطے ضروری ہے کہ جو عقائد و نظریات، جو مسلک و منہج صحابہ دا سی، ساڈا بھی وہی ہونا چاہیے۔ آج دے خطبہ جمعہ اندر بھی انشاءاللہ کوئی 10 تو 12 ایسے مسائل جنہیں امت اختلاف پایا جاتا ہے، اس صحابہ دی نظر اندر کیسے سن اور صحابہ دا انہاں دے متعلق مسلک و منہج کی سی، اس حوالے نال چند معروضات بڑے سامنے رکھاں گا، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین، فرمایا میری سنت نو لازم پکڑو اور میرے خلفاء دی سنت نو بھی لازم پکڑو، جنہوں اللہ تعالیٰ نے رشد و ہدایت دا مینار بنایا، جوڑے رشد و ہدایت والے نے۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو، بڑے درد دل نال، بڑی محبت نال چند مسائل تو نو سمجھا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. فرمایا میرے پیغمبر دے صحابہ اگر اے لوگ تو آٹے ایمان ورگا ایمان لے آنگے, تو آٹے جیسا ایمان لے آنگے, تو آٹے مسل کو منہج نو اپنانگے, تو آٹے عقائد و نظریات نو اپنانگے, تے یقیناً بعد والے لوگ نجات پا جانگے, کامیابی حاصل کر جانگے, کامران ہو جانگے. اور اگر اورو گردانی کرنگے یعنی تو آٹے مسل کو منہج, تو آٹے عقائد و نظریات, تو آٹے جیسا ایمان نہیں لے آنگے, من مرضیاں کرنگے, پھر جانگے. اللہ اکبر. تے پھر انہاں اپنی آخرت برباد کر لئیے. تو آٹے واسطے اللہ ہی کافی ہے. کائنات دا رب تواڈا وکیل ہے, اللہ تواڈا مالک و خالق ہے, اللہ او ذات ہے جڑی سنن والی ہے, اللہ او ذات ہے جڑی جانن والی ہے. حضرات محترم اس آیت کریمہ تو واضح معلوم ہوتا ہے ہر امام دا دعویٰ کرنے والے واسطے یہ بات لازم و ملزوم ہے کہ وہ ایمان صحابہ ورگا لے کے آئے. وہ دا مسلک و منہج صحابہ والا مسلک و منہج ہونا چاہیے. کہ صحابہ دا مسلک و منہج کیے, صحابہ دا مسلک اللہ دا قرآن ہے, صحابہ دا مسلک نبی پاک علیہ السلام دا فرمان ہے. اللہ تعالیٰ سانویے سے بات دی دعوت دیں دینے. اللہ فرمان دینے. اللہ اکبر. مولا کریم نے اعلان کیتا, رب العالمین فرمان دینے یا ایوہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول. مولا کریم فرماتے ہیں اہل ایمان اللہ دی اطاعت کریا کرو اور اللہ دے رسول دی اطاعت کریا کرو, اولی الامر دی اطاعت کریا کرو. اولی الامر پتہ کون ہے؟ اولی الامر وقت دا حکمران ہے, اولی الامر وقت دا سربراہ ہے, اولی الامر ان سمیلو ساتھ لفظان در. اللہ اکبر. تڑی مسجد دا خطیب اپنے سامعین واسطے اولی الامر ہے, تڑی مسجد دا امام اپنے مقتدیاں واسطے اولی الامر ہے. میری مجلس نے اندر آن والیاں, مسجد چان والیاں ماما بہنا, انہاں واسطے انہاں دے شوہر اولی الامر نے, اولاد واسطے والدین میں اولی الامر نے. انہاں دی اطاعت کرنی ہے, اللہ نے توڑے تے فرض کیتا ہے. مگر اللہ فرمان دینے فَإِن تَنَازَعْتُمْ, اگر کسی گل تنازع بن جائے, اختلاف پیدا ہو جائے, جھگڑا بن جائے, اللہ اکبر. اللہ فرمان دینے پھر لڑن دی ضرورت کوئی نہیں, اختلافات نو ودھان دی ضرورت کوئی نہیں. ایتے کا مسئلہ روک کے سمجھ لو. حضرات محترم مقتدی دا امام نال جھگڑا ہو سکتا ہے, سامعین دا خطیب نال اختلاف ہو سکتا ہے, مگر اللہ تے اللہ دے رسول نال اختلاف نہیں کیتا جا سکتا. پتہ لگا اختلاف للامر نہ ہوئے گا. تے اللہ کہندے نے اگر اختلاف بن جائے اللہ جی پھر کی کرنا چاہیے؟ علیحدہ تڑھا بنا لئیے, مخالفت شروع کر دی. اللہ فرماتے نہیں فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ. اللہ فرماتے ہیں تسی پھر واپس پلٹنا ہے. اللہ جی کدھر پلٹنا ہے؟ اللہ فرماتے ہیں تسی رب دے قرآن والانا ہے, کملی والے دے فرمان والانا ہے, رب دے رسول وال واپس پلٹنا ہے. پھر فیصلہ اللہ دے قرآن تو لینا ہے, فیصلہ نبی پاک دے فرمان تو لینا ہے. اللہ اکبر. ذات محترم کہ جڑے مسئلے اندر اختلاف پیدا ہویا ہے وہ دے سچا کون ہے, وہ دے حق تے کون ہے, تے جو فیصلہ پھر رب دا قرآن تے میرے کملی والے دا فرمان سنا چھڑے انہوں مان لینا ہے, سر تسلیم خم کر لینا ہے. سمینا و اتانا, اے عقیدہ بڑھانا ہے, اے نظریہ بڑھانا ہے. اللہ اکبر. اللہ تعالیٰ فرماتے ہیں وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا. فرمایا لوگو اللہ دی رسی نو مضبوطی نال پکڑ لو
اللہ اکبر اللہ دی رسی پتہ کیے میری مسجد دے اندر آن والے جتنے تسی وحید آئے جے جو بندی مکتبہ فکر نال تعلق رکھ دیو بریلوی مکتبہ فکر نال تعلق رکھ دیو اہل تشیع مکتبہ فکر نال تعلق رکھ دیو اہل حدیث مسلک نال تعلق رکھ دیو حضرات محترم تسی اپنے اپنے علماء نو جا کے پوچھ لو اللہ دی رسی تو مراد کیے اللہ دی رسی تو مراد رب کعبہ دی قسم ہے اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن ہے اللہ دی رسی تو مراد نبی پاک دا فرمان ہے اللہ فرمان دے انہوں مضبوطی نل پکڑ لو وَلَا تَفَرَّقُوا فرقیاں نہ بٹیا کرو انتشار تے اختلاف نہ پیدا کریا کرو علیحدہ علیحدہ تڑھے تے گروپ نہ بنایا کرو آؤ آپا انہ مسئلیاں دا ان اختلافات دا حال کڑیے رات مل کے کتاب و سنت دی روشنی اندر مسل کے صحابہ دی روشنی اندر اللہ اکبر صحابہ دی عقائد و نظریات کی سن آؤ درون توجہ کرے آجے غور کرے آجے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اللہ اکبر میں پچھلے جمعے میں تنو حدیث سنائی آقا فرماتے ہیں بنی اسرائیل دے پہلیاں امتاں دے جناب 72 فرقے ہوئے تے میری امت دے 73 فرقے ہونگے کلہم فی النار سارے جہنم اندر جانگے اللہ ملت واحدہ محبوب فرماتے ہیں مگر ایک ملت جڑی ہے حضرات محترم میرے نبی فرقے دا نام نہیں لیا میرے نبی ملت دا نام لے آئے اللہ اکبر یعنی جڑے صحیح دین تے چلنگے اللہ اکبر اے نہیں ہے کوئی اپنے آپ نو اہل حدیث صدائے گا تے وہ جنت جائے گا کوئی جو بندی بریلوی صدائے گا تے جنت جائے گا نہیں نہیں اگر دودھ جناب شراب والی بوتل دے اتے لیبل دودھ دا لا دیتا جائے کہ وہ شراب دودھ تبدیل نہیں ہو جائے گی لیبل ہی دودھ والا لگا ہے اندر اندے شراب ہی ہے اگر تسی اندروں ٹھیک نہیں تو اڈے عقائد و نظریات ہی ٹھیک نہیں تسی اہل حدیث کواؤ تسی دو بندی بریلوی کواؤ تسی قرآن و سنت دی پیروی نہیں کر دے تسی اپنے آپ نو مومن تے موحد کلوائی جاؤ کوئی فرق نہیں پینا اللہ دلان دے پیت جان دے اللہ اکبر غور کرے آجے توجہ کرے آجے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مگر ایک ملت ایک گروہ جڑا جنت دے اندر جائے گا کامیاب ہوئے گا اور ناجیہ فرقہ ہوئے گا اللہ دے نبی جی او کون لوگ ہونگے تے میرے پیغمبر فرمان دینے ما انا علیہ و اصحابی فرمایا جڑے لوگ میرے طریقے تے میرے صحابہ دے طریقے تے ہونگے وہ کامیاب ہونگے وہ کامران ہونگے ہون توجہ کرے آجے غور کرے آجے عقیدہ توحید دے حوالے نال صحابہ دے عقائد و نظریات میں تنوں پچھلے جمعے سنا چکے ہیں آؤ باقی جڑے مسائل اندر اختلاف پایا جاندہ ہے انہیں چوے کیے صحابہ دا مسلک تے منحج کیے اللہ اکبر مسئلہ نمبر 1 ساڑھے معاشرے دے اندر کئی ایسے مسائل نے کئی ایسیاں چیزاں نے جڑیاں شریعت دے وچوں نہیں مل دیاں قرآن و سنت دے وچ انہاں دی دلیل کوئی نہیں مگر اسی انہوں دین سمجھنے انہوں دین وچ شامل کر لینے حضرات محترم دین دے اندر شریعت دے اندر ایسے ہر عمل نو جدی قرآن و سنت تو کوئی دلیل نہ ہوئے انہوں نیکی سمجھ کے دین شامل کر دیتا جائے انہوں بدعت کیا جاندہ ہے بدعت اللہ اکبر مسلک اہل حدیث دا امتیاز ہے مسلک اہل حدیث دا اللہ اکبر حضرات محترم میں فخر ہے کہ مسلک اہل حدیث ہمیشہ بدعت دی نشاندہی کر دینے میرے مسلمان بھائیو بدعت جڑی ہے ایدہ اسلام دے نال کوئی تعلق نہیں ہے جڑا بندہ نواں کام ایجاد کردہ ہے نویں چیز نو دین اندر شامل کردہ ہے وہ پتہ ہے کی تصور پہ دیندہ ہے کہ معاذ اللہ استغفر اللہ اس گل دی اللہ دے نبی نو سمجھ نہیں آئی تے نبی پاک نے گل سانو دسی کوئی نہیں لہذا میں اپنے کو ایک چنگا کام دین چلے آدھا پیاں میرے مسلمان بھائیو بدعت تو بچ جاؤ بدعت گمراہی ہے آقا علیہ السلام خطبے دے اندر پڑھیا کرتے چڑھ اللہ اکبر کل بدعت زلالہ وکل زلالت فی النار لوگو ہار بدعت گمراہی ہے زلالت ہے اور بندے نو جہنم میں لے کے جان دیئے حضرات محترم بدعت دے لغوی معنی بن دینے اللہ اکبر ہار او نواں کام جنہوں بدعت دے لغوی معنی نے نئی ایجاد نیا کام
اللہ اکبر نیا کوئی کام کر دینا تے بدعت دے شرعی معنی بندے نے اللہ اکبر دین دے اندر کوئی ایسا کام نہ لے کے آنا جدا کتاب و سنت تو کوئی ثبوت نہیں ملدا پھر انہوں نیکی تصور کرنا انہوں دین تصور کر لینا انہوں بدعت کیا جاندا ہے تے بدعت حرام ہے بدعت ضلالت ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی ان صحابہ دا مسلک سنیا جس حوالے نال حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی دے کولو سنن للکبریٰ دی روایت ہے انہاں کولو سوال کیتا گیا بدعت دے حوالے تے حضرت عبداللہ بن عمر کہندے نے نبی پاک علیہ السلام دے صحابہ دے نزدیک ہر بدعت ضلالت ہے ہر بدعت گمراہی ہے چاہے کوئی بندہ انہوں بدعت حسنہ کہندا پھرے لو جی یہ چنگا کام ہے یہ چنگی بدعت ہے یہ حسنہ بدعت ہے فرمایا دین چندہ کوئی کنسپٹ نہیں دین نڑیندہ کوئی تعلق نہیں بدعت ضلالت ہے بدعت گمراہی ہے میرے بھائیو اسی یہی تے تنو نصیحت کرنے آ مسلمان ویریو کاموں کریا کرو جدی کتاب و سنت تو دلیل لبے جیڑا نبی پاک علیہ السلام دے طریقے تو ثابت ہوئے صحابہ دے مسلک و منہج دے اندر آئے تے جس کام دا قرآن تے حدیث نال تعلق کوئی نہیں مسلک صحابہ نال تعلق کوئی نہیں او دا دین نال بھی کوئی تعلق نہیں اللہ اکبر اپنے ورگو اپنے والوں تسی انہوں نیکی سمجھ کے کرو اپنے والوں تسی انہوں جناب بہت بڑا نیکی دام باہر سمجھ کے کرو کوئی فائدہ نہیں ہونا میرے پیغمبر فرماندے نے جس بندے نے ساڑھے طریقے تو ہٹ کے کوئی عمل کیتا او دا عمل مردود ہے او دا عمل ضائع تے بیکار ہے اپنیاں نیکیاں ضائع نہ کرو او کام کرو جڑے کتاب و سنت تو ثابت نے اللہ فرماتے نے مولا کریم فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے نمونہ بنائیے زندگی نبی پاک دی سیرت نو ویکھ کے گزارنی ہے من مرضی دے عمل کر کے نہیں گزار بندے اگوں کہندے نے لو تانوں ایویں ہی اعتراض ہے پاجی مولوی صاحب کام تے نیکی دا ہی ہے نا کام تے چنگا ہی ہے تسی ایویں اعتراض کر او بھائیو اس معاملے نو سمجھو او نیکی نہیں جڑی رسول اللہ نے کیتی نہیں ایسا ہو سکتا ہے بھی نیکی دا کام ہوئے اچھا کام ہوئے تے نبی پاک علیہ السلام نہ امت نو دسن ایسا ہو ہی نہیں سکتا اللہ تعالیٰ نے اتنے جڑے پیغمبر نے تو انہوں قضاء حاجت تک دے طریقے سمجھا چھڑے نے انہیں کوئی چھڑ دیتی نیکی پیچھے اکھے نیکی دا کام میں نہیں کی اکھے قرآن پڑھیا تو انہوں کا دا اعتراض ہے تے میں اکثر کیا کرنا ایمانداری نال دسو اسی آج جمعے دی نماز پڑھنی انشاءاللہ خطبہ سنن تو بعد اگے پیچھے زور دی نماز دیاں کنیاں رکھنا پڑھنے 4 فرض پڑھنے آج 2 پڑھنے تینج نہ کریے آج میں تنہوں 4 ہی پڑھا دیں قرآن بہتا پڑھیا جانا ہے سجدے بہتے ہونے جے قیام بہتے ہونے نے کوئی ہے بندہ مجمع جڑا کہے بھی ٹھیک ہے جی ہو جائے گی سادے تو سادے بندے نے اٹھ کے کہنا مولوی صاحب کی کیتا جے جمعے دی نماز تے 2 رکعت کیوں نیکی دا کام نہیں بہتے سجدے کرنا بھائیو شریعت دے اندر جدا ثبوت نہیں جو اللہ دے نبی دا حکم ہے کام وہی نیکی ہے اے قرآن پڑھے ہے ہن ایمانداری نال دسو اسی جانور ذبح کرنے ہیں تے کی پڑھنے ہیں بسم اللہ اللہ اکبر کوئی بندہ بکرا ڈالوے تے پڑھے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین پوری سورت پڑھ چھڑے جانور حلال ہوئے گا نہیں ہوئے گا نیکی نہیں قرآن نہیں پڑھیا سورہ یاسین تے قرآن دا دل مندے ہو مگر اس بات نو سمجھو میرے مسلمان بھائیو او نیکی نہیں جڑی نبی پاک نے کیتی نہیں ایک دن حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ گل سنیا جے روایت تے غور کریا جے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ اینج کر نبی پاک دی رحلت مبارک دے تھوڑے ہی عرصے دے بعد اینج مسجد نبی چ داخل ہوئے لوگاں نے آپس سے ہلکے بنائے ہوئے نے گٹھے بنائے اوتھے چند بندے بیٹھے چند ایتھے بیٹھے اللہ اکبر او جناب پڑھ دے پہنے کی کر دے ذکر کر دے پہنے اللہ اکبر لا الہ الا اللہ سبحان اللہ الحمدللہ یہ ذکر کر دے پہنے یہ سارے اذکار حدیثاں تو ثابت نے انہاں دی فضیلت بھی بڑی ہے پر طریقہ انہاں کی لڑایا ہے 100 باری پڑھو سبحان اللہ 100 باری پڑھو الحمدللہ 100 باری پڑھو لا الہ الا اللہ اچھی پڑھو نا مل کے ذرا پڑھو نا اللہ اکبر تسی پڑھو 100
واری اینے من کے تسی کٹ دیو اینے من کے تسی کٹ دیو اللہ اکبر حضرات محترم اس طرح کٹھے ہو کے اس طرح جناب مجموعی تے اجتماعی شکل اختیار کر کے ذکر کرن لگ جانا شریعت تو ثابت کوئی نہیں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نے ویکھیا اور فوراً انہاں لوگاں نو مخاطب ہوئے فرمایا اٹھو لوگو مسجد نبی وچوں چلے جاؤ اجے تے نبی پاک علیہ السلام دے کپڑے بھی میلے نہیں ہوئے نبی پاک دے برتن ساڈے کول موجود نے حضور دیاں نشانیاں ساڈے کول موجود نے تسی ہونے نال بدعتاں پھیلانیاں شروع کر دتیاں نویں نویں کام ایجاد کرنے شروع کر دیتے اللہ اکبر ان دسو اکھے کام نیکی دا کیتا ہے تانوں کی اعتراض ہے صحابی رسول نو اعتراض ہے صحابی رسول دا مسلک تے منہج تے مشن ہے اللہ اکبر کام کرنا ہے جڑا اللہ دے نبی تو ثابت ہوئے من مرضیاں دے کام نہیں لہذا ویر جی ہر اس کام نو چھڑ دیو جدا دین دے نال کتاب و سنت دے نال تعلق کوئی نہیں او بدعات نے تے بدعت ضلالت ہے بدعت گمراہی ہے بدعت بندے نو جہنم لے کے جاندی ہے یہی مسلک کے صاحب آئے اللہ اکبر حضرات محترم کے لے کے چلا مسئلہ نمبر 2 حضرات محترم ساڈے معاشرے دے اندر بعد میرے بھائیاں دا عقیدہ نظریہ ہے کہ 4 اماماں دے وچوں کسی ایک امام دی تقلید کرنا ضروری ہے کسی ایک امام دی پیروی کرنا ضروری ہے اللہ اکبر حضرات محترم قرآن کتاب و سنت دے نال اس چیز دا کوئی تعلق نہیں جے لے آؤ کوئی نبی پاک علیہ السلام دی ایک ایسی حدیث جدے اندر اللہ دے نبی نے کیا ہوئے فلاں امام دی تقلید کرے آجے فلاں جنابات میں دین دی اللہ اکبر اتباع زندگی گزارے آجے نہیں رب العالمین نے میرے پیغمبر نے جتھے بھی گل کیتی ہے اتباع میرے نبی واسطے بیان کیتی ہے حضرات محترم قرآن پاک دے اندر اللہ تعالی نے کئی ایک مقام تے لفظ اطاعت بولے آئے مگر کچھ مقام تے اللہ نے لفظ اتباع بولے آئے اتباع میرے نبی واسطے بولے آئے کہ پیروی میرے کملی والے دی کرنی ہے اطاعت تے ماپیاں دی بھی کرنی ہے اطاعت تے جناب شوہر دی بھی کرنی ہے اطاعت تے جناب اپنے وقت حکمران دی بھی کرنی ہے مگر اتباع کلے میرے پاک پیغمبر دی صلی اللہ علیہ وسلم دی کرنی ہے کسی غیر دی اتباع نہیں کسی غیر دی تقلید دا معنی کیے تقلید دا مطلب سادے لفظاں اندر ہے کہ کسی بھی امام دی تقلید دا پٹا اپنے گلے چ پہن لینا بھی جویں امام صاحب کہن گے اسی اونج ہی کرنا حالانکہ اللہ دی قسم ہے جتنے ائمہ دین گزرے نے جتنے امام گزرے نے وقت دے محدث گزرے نے کسے محدث نے یہ نہیں آکھیا بھی ساڈی بات نو تسی حرف آخر جانے اے پچھلے دن اندر امام مسجد نبوی تشریف لے آئے راوی روڈ مرکزی جمعیت اہل حدیث سے میں خود انہوں نے بیان سنیا انہوں نے کیا لوگو ائمہ دین دا ادب احترام کرنا ہے انہوں دی بات نو مننا ہے مگر ادو تک مننا ہے جدوں کتاب و سنت دے مطابق گل کرنگے ائمہ دین نے خود کیا ہے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ خود کہندے نے جیڑا بھی بندہ مسلمان اور مومن ہے او دیتے لازم ہے کہ میری ہر بات نو قرآن حدیث تے پیش کرے جیڑی قرآن حدیث تے مطابق ہوئے انہوں مننے جیڑی نا مطابق ہوئے انہوں نا مننے امام صاحب دا فتوہ ہے حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ روزہ رسول دے سامنے بیٹھ کے پڑھایا کر دے سن اور فرماتے ہیں لوگوں گل یاد رکھو کسے بھی بندے دی اتباع تواڈے تے فرض نہیں سوائے اس مزار اندر اس لحد دے اندر ستے ہوئے آمنہ دے لال دے علاوہ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں لوگوں میری بات جتھے تانوں حدیث دے خلاف لگے میری بات نو دیوار تے دے ماریا جی حضرت امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ خود بیان کر دینے کہ میری بات نو اتھے تک تسلیم کرنا ہے جتھے تک قرآن حدیث دی دلیل لبے جتھے قرآن حدیث دی دلیل نہ لبے میری بات نو چھاڑ دیا جائے اللہ اکبر حضرات محترم سارے امامہ دا ادب احترام ہونا چاہیے اللہ اکبر بزرگی بزرگاں
دی بے شک بجا ہے، پر وعدے تے کاٹے دا مالک خدا ہے۔ امامت امامہ دی اپنی جگہ ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ تسی آپ غور کرو نا یار، جتھے اللہ دے نبی ہومن تے میرے پیغمبر موجود ہومن تے نبی کوئی مسلط نہیں آ سکدا، کسی اور نبی نو ترجیح نہیں دیتی جا سکتی، تے کسے امام نو، کسے عالم نو، کسے مفتی دی بات نو نبی پاک دی بات تو کیویں ترجیح دیتی جا سکتی ہے؟ لہذا عقیدہ بناؤ، ایمان بناؤ، میرے پیغمبر دی ذات بھی آخری ہے، کملی والے دی بات بھی آخری ہے۔ اللہ اکبر، کتھے یاد آئے شیخ القرآن بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ کے تعالی علیہ فرمایا کرتے سن، تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی، تسی آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی۔ اور جتھے نیویں پا لئی نبیاں نے، کی رہ گئی گل امامان دی، کی رہ گئی گل امامان دی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولو تقلید دے حوالے نال سوال ہویا کہ حضرت عبداللہ بن عمر فرماندے نے دین دے معاملے اندر کسی غیر دی تقلید کرنا بالکل جائز نہیں، میرے پیغمبر دی اتباع کرنی ہے، کملی والدہ کہنا مننا ہے۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ فرماتے ہیں لوگوں عالم دین کو غلطی ہو سکتی ہے، دین دے معاملے اندر عالم سیدھی راہ تے بھی ہوئے، گل سنیا جے عالم دین سیدھے رستے تے بھی ہوئے، پھر بھی وہ دی تقلید دی شریعت اجازت نہیں دیندی کہ جی میں وہ کرے گا تسی اونج کرنا ہے، تسی اونج کرنا ہے جی میں آمنہ دلال نے کر کے وخایا ہے، جی میں میرے پیغمبر نے بیان کیتا ہے۔ اللہ فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ اکبر، اتباع کلے میرے پیغمبر دی، اطاعت میرے نبی دی کرنی ہے۔ قرآن میں کہہ رہا ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، ایمان والے ہو اللہ دی اطاعت کریا کرو، میرے نبی دی اطاعت کریا کرو، وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ اُولِي الْأَمْرِ دی بھی اطاعت کریا کرو۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، فرمایا جتھے تنازع بن جائے نا اوتھے قرآن و سنت وال لوٹیا کرو، کتاب و سنت وال لایا کرو، فیصلہ قرآن تے حدیث کو لیا کرو، تے جیڑا فیصلہ لبے پھر اوتھے چونکہ چنانچہ اگر مگر نہیں، حضرت یوں کہتے ہیں فلاں نے یوں لکھ دیا ہے، اے گدہ نہیں کرنیاں۔ اللہ اکبر، اتباع کرنی میرے مصطفیٰ دی کرنی ہے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ آیا انسانہ دیو دکھڑے ونڈون لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹون لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹون لئی، ڈبی ہوئی دتی رب تار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ میم دی مٹھاس نال لب مل جاندے نے، نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے، نا لئیے آقا دا گلاب کھل جاندے نے، ہو جاندی باغ تے بہار میری زندگی،
اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، رب رحمان دی بھی ایک منظوری ہے، آقا دیا قدماں تے چلنا ضروری ہے، سونے دیا قدماں تے چلنا ضروری ہے، بنے او تیراواں دا غبار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، انگ انگ اتے روے رنگ او دے رنگ دا، اس تو زیادہ افضال نہیں جے منگدا، اس تو زیادہ افضال نہیں جے منگدا، ٹکی روے او دے دوار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ تقلید دے حوالے نال صحابہ دا مسلک تے منہج وے، حضرات محترم نبی پاک دے علاوہ کسے دی اتباع نہیں، تقلید نہیں کسے دی، ہاں جی تو گل چنگی لبے انہوں لے لینا ہے، تسلیم کرنا ہے، او دی دلیل کتاب و سنت وچ ویکھنی ہے، دلیل کی ہے، اگر دلیل مل جائے، زندگی دلیل نہ ہونی چاہیے یار، عقیدہ دلیل تے ہونا چاہیے، ایویں تے نہیں جتھوں مرضی پھڑ لیا تے عقیدہ بنا لیا، عقیدے دا تعلق کتاب و سنت دے نال، صحابہ دا منہج، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وقت دے خلیفہ مقرر ہوئے تے پہلا خطاب کیتا مسجد نبوی اندر، تے حضرت ابو بکر نے تاریخی جملے بولے، فرماندے نے لوگو گل سن لو، اللہ اکبر، میری اطاعت تسی اوتھے تک کرنی ہے جتھے تک میں کملی والے دی اطاعت کرا، تے جتھے تنوں لگے میں نبی پاک دے طریقے تو ہٹدا پیا ہاں اوتھے میری اطاعت بالکل نہ کریا جے۔ ایمانداری نال دسو سارے ائمہ دین عزت تے شان والے نے، پر امت دے اندر سب تو اعلیٰ نبی پاک تو بعد رتبہ کیدا ہے؟ افضل البشر بعد الانبیاء، حضرت ابو بکر صدیق دا رتبہ انبیاء دے بعد، تے حضرت ابو بکر فرماندے نے میری اطاعت اوتھے تک کریا جے جتھے تک میں نبی پاک دی اطاعت کراں، جتھے ہٹ جاں تسی بھی ہٹ جائے جے، نہ منیا جے میری گل۔ عقیدہ لے کے جاؤ، حضرات محترم توجہ کرے جے، غور کرے جے۔ مسئلہ نمبر 3 میرے مسلمان بھائیو، تیسرا مسئلہ طلاق دے حوالے نال بھی ساڈے معاشرے وچ اختلاف پایا جاندا ہے، اللہ اکبر، تے صحابہ دے نزدیک مسلک منہج کیے، مثال کے طور تے بعد میرے بھائی کہندے نے ایک مجلس دے اندر خامد نے غصے اندر کسے بھی عذاب دے اندر اپنی بیوی نو 3 مرتبہ کہہ دیتا جا میں تینوں طلاق دیتی، میں تینوں طلاق دیتی، میں تینوں طلاق دیتی، آخر جی طلاق واقع ہو گئی، ہن کہانی ختم ہو گئی انہاں لوکاں دی۔ نہ میرے مسلمان بھائی، یہ طریقہ کتاب و سنت دا طریقہ نہیں، حضرات محترم قرآن بھی کہندا ہے الطلاق مرتان، اللہ اکبر، طلاقاں 2 ہون گیاں تے دوسری تو بعد جدوں تیسری دے چھڈے گا پھر مسئلہ ختم ہوئے گا، پھر بات انہاں دی کلیئر ہو جائے گی۔ اللہ اکبر، اللہ تعالی نے اپنے بندے نو 2 موقع دیتے ہوئے نے، ایک باری غصے چ آ گیا ہے انہیں بیوی نو طلاق دے چھڈیے، تے اللہ کہندا ہے چلو کوئی نہیں میں درگزر کرنا تواڈے نال، اگر تسی آپس اندر تسویہ کرنا چاہندے ہو تے کر لو صلح آپس دے اندر۔ دوسری مرتبہ بھی یہ مسئلہ بن گیا ہے، اللہ کہندا میں درگزر کرنا، تواڈے بچے نہ رل جاون، تواڈی زندگی نہ خراب ہو جاوے، تسی تسویہ کر لو آپس دے اندر۔ اللہ اکبر، جے بالکل ہی ایک دوجے تو حق تھک گئے جے تواڈا آپس دے اندر بالکل جناب کوئی ارادہ ہی کوئی نہیں، پھر پاویں کو طلاق ہو جاوے، عورت عدت گزارن تو بعد نکاح کے کر سکتی ہے۔ حضرات محترم ہاں اگر 3 طلاقاں علیحدہ پوریاں ہو جان گیاں، عدت گزر جائے گی تے پھر انہاں دا آپس دے اندر دوبارہ نکاح نہیں ہوئے گا، اس وقت تک نہیں ہوئے گا۔ ہاں قدرتی طور تے اس عورت دا اگے کتے نکاح ہو جاندا ہے، وہ خامن فوت ہو جاندا ہے یا قدرتی وہ بندہ انہوں طلاق دے دیندا ہے، دوبارہ ذہن بن جاندا ہے کہ پہلے والے نال ٹھیک سی معاملہ، چلو درگزر کرانگے تے زندگی گزر جائے گی، اس صورت اندر دوبارہ نکاح ہو سکتا
سکتا ہے 3 طلاقاں دے بعد مگر نہ نکاح نہیں ہو سکتا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ صحابہ دا مسلک بھی سن لو, میں اپنی باپ دادے دی گل نہیں تانوں سنا رہا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے, غالباً مسلم دی روایت ہے, حضرت عبداللہ بن عباس فرماندے نے عہد نبی پاک دے اندر, نبی پاک دے زمانے اندر, میرے پیغمبر دے عہد دے اندر اللہ اکبر 3 طلاقاں نوں اکو طلاق شمار کیتا جاندا سی. ایک مجلس کو بندہ 3 طلاقاں دے دیندا سی, اونوں اکو ہی طلاق سمجھیا جاندا سی. حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دے دور دے اندر بھی یہی اصطلاح سی. حضرات محترم حضرت عمر رضی اللہ عنہ دے غازی دور دے اندر بھی یہی مسلک تے منہج سی. حضرت عمر نے ویکھیا معاشرے اندر بندے تے اس گل تے ہیلی گئے نے, جیڑا اٹھدا ہے 3 بار جناب کو موقع تے, اے اصل دے اندر اے شرعی طریقہ ہی نہیں ہے, اے طریقہ ہی غلط ہے. ایک موقع تے 3 طلاقاں دے دینا اے ہے ہی نہیں, قرآن و سنت تے ہے ہی نہیں. ایک موقع تے اے ویسے ہی بندہ جاہل ہے جیڑا ایک موقع تے 3 طلاقاں دے رہا بیوی. اے طریقہ ہی, انہیں طلاق دے دیتی ہے بات ٹھیک ہے, نہیں رکھنا چاہتا طلاق ہو گئی, عورت عدت گزارے اگے نکاح کر سکتی. تے جے رجوع کرنا چاہتے ہیں تے اللہ نے انہاں واسطے موقع رکھا ہے, کر لیں رجوع واپس, بچے نہ روڑن انہاں. اللہ اکبر. حضرت محترم حضرت عمر رضی اللہ عنہ نے ویکھیا کہ اے تے جناب مسئلہ زیادہ ہی بڑھدا جاندا ہے. جیڑا اٹھدا ہے اکو موقع تے 3 ماری طلاق کہندا ہے, بعد رجوع کر لیندے. تے حضرت عمر رضی اللہ عنہ نے وقت دی نزاکت نوں سمجھیا ہویا حضرت عمر رضی اللہ عنہ نے اس معاملے دی روک تھام واسطے حکم دیتا سی. آج تے بعد جن ایک موقع تے 3 ماری طلاق آکھیا, میں اونوں جناب اس کسی نوں ختم کر دینا ہے, او واقعی طلاق ہو جائے گی, دوبارہ نہیں رجوع کر سکن گے. حالانکہ اس تو بعد کوئی واقعہ ملتا ہی نہیں کہ کسی نے کیتا ہوئے تے حضرت عمر نے انہوں طلاق سمجھا. آپ نے حکم ضرور دیتا ہے اس واسطے کہ اس مسئلے دی روک تھام ہو جائے, لوگ یہ کام نہ کرن. اور بعض روایات دے اندر یہ بھی ہے کہ بعد حضرت عمر نے اپنے اس موقف تو رجوع بھی کیتا ہے کہ میں غلط فیصلہ کیتا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جڑا طریقہ ٹھیک ہے. اللہ اکبر. لہذا پتہ لگیا میرے مسلمان بھائیو, طلاق ایک مجلس دے اندر بندہ 100 باری لفظ طلاق بولے, ایک طلاق ہوئے گی, رجوع ہو سکتا ہے دوبارہ ہونا تھا. حضرات محترم مدت گزر جائے, پھر یہ لوگ جڑے نے انہاں دی آپس اندر پھر نہ بنے, پھر طلاق دے چھڑے, پھر دوسری طلاق ہو جائے گی. اسی طرح پھر رجوع کیتا, پھر نہیں آپس بنی, پھر طلاق ہو گئی, پھر انہاں دا رجوع نہیں ہو سکے گا, قصہ ختم ہو جائے گا. طریقہ دوبارہ ملن دا بھی ہے یہ. اللہ کو اکبر نے تھے چوتھا مسئلہ بھی سماعت فرماؤ. ساڈے معاشرے دے اندر بعد مولوی تے علماء لوگاں نوں حلالے دا درس دین لگ پیندے نے. لو جی اے دا ترجمے طریقہ ہے نا, کسی اور نال نکاح ہو جائے, وہ مر جائے, قدرتی طلاق ہو جائے تو دوبارہ نکاح, مولویاں نے اوتھوں نواں کام کر لیا, انہاں حلالہ شروع کر دتا بھی ان کبھی 3 دن واسطے کسی نوں اپنی بیگم دے دیو. ڈوب مرن دا مقام نہیں, اپنی عزت کسی نو چند دن واسطے دے دیو, شرط طے کر کے بھئی تینوں میں دینا نکاح تے 3 دن بعد ہفتے بعد تو مینوں واپس دے دے. اس تو بڑی بے غیرتی کی ہوئے گی. ساڈے ملک وچ حلالہ سینٹر قائم ہوئے نے, حلالہ سینٹر, ایتھوں بندے لبدے نے حلالہ کرن والے. تے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں سنیا تسی کرائے دے سانڈ پال دیو, کرائے دے سانڈ کادے لئی, حلالے کران واسطے. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ کی فرماندے نے, حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کول ایک بندہ آیا, انہیں حلالے دے متعلق پوچھیا. تے حضرت عبداللہ بن عمر کہندے نے نبی پاک دے صحابہ حلالے نو زنا ہی تصور کردے سن, اے زنا ہے, اے بدکاری ہے, دین نال دا تعلق کوئی نہیں. تے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ نے اپنے دور خلافت اندر اعلان کیتا سی, لوگو اللہ دی قسم ہے کوئی حلالہ کرن والا, حلالہ کران والا میرے کول آیا تے میں انہوں زمین وچ کڈ کہ رجم کر چھڑاں گا, قتل کر چھڑاں گا. اللہ اکبر, کیوں نے زنا کیتا ہے تے زنا دا شادی شدہ عورت تے مرد دی سزا رجم کرنا ہے. اے جے مسل کے صحابہ, لہذا مسل کے صحابہ نو سمجھو. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. لہذا میرے مسلمان بھائی حلالے والی سائٹ تے نہیں جانا, شریعت نو سمجھنا ہے, دین نو سمجھنا ہے, صحابہ دے مسلک تے منہج نو سمجھنا ہے.
توجہ کرے اج غور کرے اج مسلمان بھائیو پنجواں مسئلہ ساڈے اندر اس باب دا بھی اختلاف پایا جاندا ہے تواڈے سامنے مسجد دی بیسمنٹ دے اندر میرے مسلمان بھائیو ساڈیاں ایمان والیاں مومنات جناب عورتاں بھی موجود نے بعض مسالک دے اندر بعض بھائیاں دا عقیدہ نظریہ ہے کہ عورت مسجد دے اندر نہیں آ سکتی عورت دا داخلہ مسجد دے اندر ممنوع ہے عورت دا مسجد دے اندر کام کوئی نہیں اللہ اکبر یہ بھی اختلافی مسئلہ ہے میں کیچڑ نہیں اچھالنا میں کتاب و سنت دے دلائل پیش کرنے نے صحابہ دا مسلک پیش کرنا ہے تے امی عائشہ رضی اللہ تعالی عنہ کی کہندیاں نے بخاری مسلم دی روایت ہے وہاں جی فرماتیاں نے لوگوں نبی پاک علیہ السلام فجر دی نماز پڑھا اوہ زور اثر دی نہیں فجر دی نماز پڑھایا کر دے تے عورتاں جناب پردہ مسجد دے اندر نماز پڑھنے واسطے آندیاں انہاں عورتاں نے چادراں انج لپیٹیاں ہوندیاں سن کہ انہاں دی نشاندہی بھی نہیں سی ہوندی پتہ نہیں سی لگدا کیڑے گھر دی عورت ہے ایدا نام کی اعتناق نہیں سی ہوندی ایڈیاں با پردہ ہو کے تے مسجد جا کے فجر دی نماز پڑھیا کردیاں سن حضرات محترم بخاری وچ لکھے آئے حضرت عمر رضی اللہ تعالیٰ دی اہلیہ محترمہ فجر دی نماز بھی مسجد پڑھ دیاں عشاء دی نماز بھی مسجد دے اندر پڑھ دیاں ایک مرتبہ حضرت عمر رضی اللہ تعالیٰ دے کے بیٹے نے کیا عورتاں دا داخلہ مسجد چاہے تو بعد بند کر دیتا جائے گا کہ حضرت عمر نو پتہ لگیا حضرت عمر نے انہوں ماریا انہوں سزا دیتی اس باب دے تو کونوں نے عورتاں نو مسجد چوں منع کرنا مارا جدوں اللہ دے رسول نے منع نہیں کیتا جدوں اللہ دے پیغمبر نے نہیں روکیا مسجداں دے اندر عورتاں نو آنا چاہیے بیان ہے بہت بڑا ظلم ہے ساڈے معاشرے اندر کہ خواتین نو مسجد تو روک دیتا جائے اور میرے بھائیو عورتاں دا دین سمجھنا مرد دی نسبت زیادہ ضروری ہے اس عورت نے اپنی اولاد دی تربیت کرنی ہے اپنی نسل دی تربیت کرنی ہے اپنی نسلاں برباد نہ کرو عورتاں نو مسجداں تو روک کے ہاں تمام اچھا ہونا چاہیے با پردہ ہونا چاہیے عورتاں نو بھی با پردہ آنا چاہیے جیب و زینت اختیار کر کے خوشبواں لا کے گندے لباس پا کے نہیں آنا چاہیے اسلام نے جڑے اصول دسے نے عورت نو باہر آن دے وہ نہ اصولاں دے مطابق اپنی زینت نو چھپا کے آوے فرمایا یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن آئے حیادار بن کے مسجد دے اندر نماز بھی پڑھ سکتی ہے جمعہ بھی پڑھ سکتی ہے اعتکاف بھی بیٹھ سکتی ہے مگر ان دے واسطے با پردہ ماحول دوڑنا ضروری ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو مسئلہ نمبر اللہ اکبر 5 تواڈے سامنے ذکر کیتا ہے مسئلہ نمبر 6 بھی سن لو جدی اندر اختلاف پایا جاندا ہے جراباں تے مسح کرنا اللہ اکبر مسلک اہل حدیث دا عقیدہ ہے جراباں تے مسح کرنا بالکل ٹھیک ہے بعد میرے بھائی کہندے نے جراباں تے مسح کرنا ٹھیک نہیں بلکہ کبار علماء جڑے نے او حنفی علماء بھی یہ کہندے نے جراباں تے مسح کرنا ٹھیک ہے مگر جراب دی انہوں نے ایک سپیشل قسم بیان کی تھی انجی ہے جی میں بنی اسرائیل نے کسی گاں کینج دی ہونی چاہیے دی موٹی ہوئے تازی ہوئے عمر کنی ہوئے جدوں شریعت نے کہا جراباں تے مسح کرنا جائز ہے تسی ایویں روڑے نو پے گئے موٹی ہوئے جراب ہوئے اندے کٹا نہ جائے اندے فلان ہوئے فلان ایویں جان کے تنگی پیدا کر لیجیے راوی بیان کردہ ہے میں سیدنا حضرت علی رضی اللہ عنہ ویکھیا کہ نو شیر خدا نو ویکھیا حضرت علی رضی اللہ عنہ ویکھیا تو جناب علی رضی اللہ عنہ قضائے حاجت تو فارغ ہوئے انہاں وضو بنایا وضو کر دیا انہاں جراباں پہنی ہوئیاں سن حضرت علی نے جراباں دی اتے مسح کیتا جراباں تے مشہور روایت بھی ہے حضرت علی فرماندے نے میں اپنی عقل دی مننا تے میرا دل کردا ہے بھی جدوں جراباں تے مسح کراں تے پیراں دے تھلوں کراں کیوں بھی مٹی تے تھلے لگ دی پر میں عقل دی نہیں مننی میں سونے نبی دی مننی ہاں جی واہ علی جی کیڈا سونا پیغام امت نو دیتا ہے علی سونا پے کردا اوے ناڑے فاتح خیبر دا جگ سارا جاندا اے جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے اوے نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ مکدی مکا دیواں ناڑے ٹک اج
لا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار جت ایویں نہ کہ مندے کوئی نہیں مندے ہی اسیاں ڈنڈی مار دے ہو حضرت علی رضی اللہ عنہ نے جرابہ تے مسا کیتا ایسی بھی کرنے ہیں ہاں یہ تو بندے نو عقل بھی بندے دی کہندی بھی جراب پھٹی نہ ہوئے ایڈی گندی نہ ہوئے بو آندی ہوئے یہ تے الگ بات ہے لیکن جراب تے مسا کرنا صحابہ دا مسلک ہے بھائی صحابہ کرام جرابہ تے مسا کریا کر دے سن حضرات محترم میں کیچڑ نہیں اچھا رہا دلائل پیش پیا کرنا اس واسطے ویڈیو صحابہ دا مسلک منہج اپنائیے مسئلہ نمبر 7 جدی اندر اختلاف ہے نماز دے اندر صف بندی کرنا نماز دے اندر خالی جگہ نو پر کرنا اللہ اکبر جی میں اسی کہنے ہیں بھائی نماز دے قدمان قدم ملانے چاہی دینے کندیاں کندے ملانے چاہی دینے خلا نہیں ہونا چاہی دا بات بھائی کہیں دینے نہیں خلا ہونا چاہیے درمیان دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ کی کہیں نے صحیح سند دلبات ثابت ہے حضرت عبداللہ بن عمر کہیں نے میرے دو داند ٹوٹ جان میں انہوں اینی تکلیف نہیں ہونی جنی تکلیف میں انہوں نمازیاں دے درمیان خلا بیٹھ کے ہوں دی کون کہہ رہے ہیں عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ بن عمر فرمان دے میں انہوں اینی تکلیف نہیں ہوں دی اپنے دند ٹوٹن نال جنہ نمازیاں خلاف بیک کے تکلیف ہوں دی ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو صف بندی نماز دا حصہ ہے صف نو درست کرنا سیدھا کرنا قدمان قدم ملانا اے نماز دا حصہ جے نماز دا توجہ کرے آجے غور کرے آجے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے فرمایا لوگوں نماز دے اندر نبی پاک دے صحابہ کندیاں کندے ملائے کر دے سن قدمان قدم ملایا کر دے سن خالی جگہ نو پور کریا کر دے سن دی حدیث سن لو ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیاں نے جیڑا بندہ نبی پاک نے فرمایا نماز دی حالت اندر خالی جگہ نو پور کردا ہے پیر ملاندا ہے نا اللہ اوندا درجہ بھی ودا دیندا ہے اللہ جنت دے چوندا محل بھی بنا دیندا ہے تے حضور فرماتے نے لوگوں نماز دے اندر تسی پیران نال پیر ملا لو اللہ تو اڈے دلان نال دل ملا چھڑے اجے بھی اڈ درمی اجے بھی کو نہیں جی چونکہ چنانچہ تے فلان ہے نہیں بھائی قرآن و سنت والا نا دلائل پیش کرنا قرآن و سنت دے صحابہ دا وطیرہ نماز حضرت عمر رضی اللہ تعالیٰ جو نماز پڑھان لگ دے نا تکبیر ہو جاندی آپ صفائیں چلے جاندے صفائیں جا کے تے ایک ایک بندے نو جنہ سینہ آگے نکلے انہوں کہندے بھائی سٹو جدے پیر ڈنگے ٹیڑے نے انہوں کہندے پیر سیدھے کر صاف نو درست کر دے تے پھر آ کے نماز پڑھان دے حضرت عمر رضی اللہ عنہ جنہوں ابو لولو مجوسی نے بے ایمان نے خنجر مارے تے مسجد نبی چو باہر نہیں نکل سکیا پتہ ہے کیوں صحابہ اینج کھڑے ہوئے یہ خلا ہوندے تے بھج جاندا صحابہ کھڑے سن قدمان قدم ملا کے آخر انہیں ویکھا میں نہیں بھج سکتا انہیں اپنے آپ نو مار لیا اللہ اکبر اس مسئلے تے بھی غور کرو نماز دے اندر میرے مسلمان بھائیو خالی جگہ نو پر کرنا چاہیے صف بندی نماز دا حصہ ہے مسئلہ نمبر 8 تے غور کرو اس مسئلے چ بھی اپنے اندر اختلاف ہے بعد میرے بھائی کہندے نے کہ ہاتھ ناف دے نیچے بننے چاہیے نے اسی کہنے ہاتھ ناف دے اوپر بننے چاہیے نے اعلی صدری سینے تے بننے چاہیے نے اے دے چپا صحابہ دا مسلک نوٹ کریے اگے تہاڈی مرضی ہے اللہ اکبر راوی کہندا میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ویکھیا ہے جناب علی رضی اللہ تعالیٰ نماز پڑھ دینے تینج نماز شروع کر دینے حضرت علی کھبات تھلے رکھ دے اور سجاد دے اوپر رکھ دے اور ناف دے اوپر ہاتھ بنیا کر دے حدیث دے حوالے دا ذمہ دارا اللہ اکبر حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ بیان کر دے میں سونے نبی نو ویکھیا ہے کملی والے پیغمبر نو ویکھیا ہے اللہ دے نبی نے کھبے ہاتھ دے گھٹ اتے سجے ہاتھ دا گھٹ رکھے آتے ہاتھ سونے نبی دے سینے اتے بننے نے اللہ اکبر دلائل کتاب و سنت دے صحابہ دے عقائد و نظریات لہذا اس مسئلے نوی باتیں کر لو اپنے سامنے صحابہ دا عقیدہ ہے نماز دے اندر ہاتھ سینے تے بننے نے مسئلہ نمبر 9 دے ول جانے اللہ اکبر نماز فرضی ہوئے یا نفلی ہوئے او دی اندر سورہ فاتحہ دا پڑھنا سورۃ الفاتحہ اے واضح حدیث ہے
آقا فرماتے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، میرے محبوب فرماتے نے جس بندے نے نماز اندر سورہ فاتحہ نہیں پڑھی اس بندے دی کوئی نماز نہیں، وہ دی نماز لایا ہے۔ اللہ اکبر۔ ہن ایدے وچ بھی اختلاف پایا جاندا ہے، بعض بھائی کہندے نے نماز دے اندر جناب سورہ فاتحہ، بعض کہندے نے امام دے پیچھے نہیں پڑھنی چاہیے۔ ایدے تے بھی صحابہ دا مسلک سن لو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کولوں سوال کیتا گیا، جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو پوچھیا گیا جدوں اسی نماز پڑھیے امام دے پیچھے اودوں سانو سورہ فاتحہ پڑھنی چاہیے کہ نہیں پڑھنی چاہیے؟ صحیح مسلم دی سکے بند حدیث جے حضرت ابو ہریرہ فرماتے جدوں امام پیچھے پڑھو نا سورت فاتحہ آہستہ پڑھیا کرو تے بعد اندر قرات امام دی سنیا کرو۔ اے نہیں آکھیا امام پیچھے پڑھنا ہے تے پھر نہیں سورہ فاتحہ پڑھنی، فرمایا سورہ فاتحہ پڑھنی ہے کیونکہ دے بغیر نماز نہیں۔ صحیح بخاری دی حدیث ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی نے نماز جنازہ پڑھائی، راوی کہندا نماز جنازہ اندر حضرت عبداللہ بن عباس نے سورہ فاتحہ تلاوت کی ہے، سورہ فاتحہ میں سنی ہے پیچھے۔ صحابہ دا مسلک منہج نماز سورہ فاتحہ دے بغیر نہیں ہوندی۔ ہن اسی ابو طویلاں پیش کرنے ہاں، نہیں جی جدوں قرآن کہندا ہے جدوں قرآن پڑھیا جائے تسی خاموشی نال سنیا کرو، خاموشی دے نال سنیا کرو، لہذا امام پڑھ رہا ہے تے ایمانداری نال دسو اے تے چلو جہری نماز دی طویل پیش کرتی تے جدوں امام زور دی نماز پڑھاندا اودوں پیچھے سورہ فاتحہ پڑھ دیو، اودوں تو جہری پڑھ ہی نہیں رہا، کیڈی وڈی زیادتی ہے۔ دلیل پیش کرتی جی قرآن پڑھیا جائے تو خاموش رہو، تے میں اگے بھی کئی باری مثال دیتی جدوں مسجد دے اندر حفظ دی کلاس بیٹھی ہوندی ہے، 40-50 بچے قرآن پڑھ رہے ہیں، 10 بچے قاری صاحب نو سبکی سنا رہے ہیں، 2 منزل سنا رہے ہیں، 3 سبق سنان بیٹھے ہیں، وہ بھی پڑھ رہا وہ بھی پڑھ رہا، ادوں دا قاری صاحب نے سوٹی مار کے کہتے ہیں چپ بھائی ایک قرآن پڑھدا پیا چپ کر کے سنو سارے، ادوں قاری صاحب سوٹی مار کے اچھی پڑھو ایتھے قرآن دی آیت کتھے گئی؟ نبی پاک دی حدیث دی مخالفت تے فٹ کیتی ہے؟ نہیں سنیا، سورہ فاتحہ پڑھنی ہے، میرے نبی نے پڑھی، صحابہ نے پڑھی، سورہ فاتحہ دے بغیر نماز نہیں جیوندی۔ صحابہ دا مسلک منہجی ہوئی ہے، حضرت ابو ہریرہ فرماتے سورہ فاتحہ امام دے پیچھے بھی پڑھنی ہے تے سانو کیا جاندا ہے؟ حضرت عبداللہ بن عباس نماز جنازہ تے سانو کہندے نے بھابی ایسے نے مر گیا مردود نہ فاتحہ نہ درود، لو بھائی پڑھی آپ نہیں تے سانو کہی جاندے نہ فاتحہ نہ درود، کمال نہیں بلے بھائی۔ اسی تے بھائی پڑھنے ہاں، اسی قائل ہاں، اسی کہنے ہاں بھی یہ بغیر نماز ہے ہی نہیں۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، سورہ فاتحہ دے بغیر بھی نماز نہیں ہوندی۔ اگلا مسئلہ، مسئلہ نمبر 10، معذرت نال آج 5 منٹ میں تواڈے زیادہ لینے نے تاکہ میں بڑی محنت کیتی میں نہ گلاں کو پلے پا دیاں تواڈے۔ اللہ اکبر، مسئلہ نمبر 10 تے غور کرے آجے، مسئلہ نمبر 10 رفع دین، اے دے متعلق بھی ساڈے اندر اختلاف پایا جاندا ہے۔ مسئلہ کہ اہل حدیث دا موقف ہے، نبی پاک علیہ السلام نے ایک نماز بھی رفع دین دے بغیر نہیں پڑھی۔ اللہ اکبر، تے بعد بائیاں دا موقف ہے کہ رفع دین منسوخ کر دیتا گیا، اللہ دے نبی نے منع کر دیتا، حالانکہ کتاب و سنت اندر دی کوئی ایک بھی دلیل موجود کوئی نہیں۔ رفع دین کرن تے سینکڑوں حدیثاں موجود نے، بخاری وچ بھی نے، مسلم وچ بھی نے، ترمذی وچ بھی نے، نسائی وچ بھی نے، ابن ماجہ دے اندر بھی نے، سنن نبی داؤد دے اندر بھی نے، دیگر حدیث دیاں کتاباں بھریاں پیاں نے۔ مسلک اہل حدیث دی اس امتیازی مسئلے تے دلالت کر دیاں۔ اللہ اکبر، سنیا جے حضرت ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے استاد محترم، اللہ اکبر، مفتی اعظم مکہ مکرمہ حضرت عطا بن ابی ربا رحمت اللہ تعالی، حضرت امام ابو حنیفہ دے استاد نے، وہ بیان کردے نے صحیح حدیث ہے، فرماتے نے میں حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی نماز پڑھدیاں ویکھیا، انہاں نماز شروع کیتی رفع دین کی۔ رفع دین کہندے نے دونوں ہتھاں نوں اٹھانا، اینو رفع دین کہندے۔ نبی پاک یا کناں دی لو دے برابر اٹھاندے سن یا کندھیاں دے برابر، این سیدھیاں انگلاں دا۔ فرماندے نے میں نبی پاک میں حضرت عبداللہ بن زبیر نو ویکھیا، اللہ دا ولی کہہ رہا ہے، حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے استاد محترم فرما رہے، استاد محترم اینج نبی پاک علیہ السلام دے صحابی نے شروع نماز کیتی، رفع دین کیتا، رکوع اندر گئے، اے الفاظ نے رکوع دے الفاظ نے، رکوع اندر گئے، رفع دین کیتا، رکوع تو سر اٹھایا، رفع دین کیتا، تے میں پوچھیا حضرت عبداللہ جی اے جڑا رفع دین کیتا جے اے کتھوں لیا جے؟ حضرت عبداللہ بن زبیر
زبیر فرماتے ہیں میں نانا جی نماز پڑھی. پتہ ہے نانا کون ہے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماتے میں نانا جی دے پیچھے نماز پڑھی تے نانا جی نو میں ویکھیا انہاں نماز شروع کیتی ہے رفع دین کیتا ہے رکوع وچ گئے نے رفع دین کیتا ہے رکوع تو سر اٹھایا ہے رفع دین کیتا ہے تے میں پوچھیا نانا جی اے کتوں سکھیا ہے؟ فرمایا سونے نبی کولوں سکھیا ہے. ہن جڑے بھائی کہندے منسوخ ہو گیا سی نبی پاک نے منسوخ کرتا سی تے حضرت عطا بن نبی ربا کیوں بیان کر رہے ہیں؟ وہ پھر کہندے نا منسوخ ہو گیا. انہوں نے کہا میں ویکھیا ہے حضرت عبداللہ بن زبیر نبی پاک علیہ السلام دی رحلت مبارک دے بعد کر رہے ہیں. حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ فرماتے میں نبی پاک نو ویکھیا ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے رفع دین کیتا شروع وچ وی رکوع جاندیاں وی رکوع تو سر اٹھاندیاں وی سجدیاں دے درمیان نہیں کیتا. اور حضرت امام اسماعیل بخاری رحمہ اللہ امام بخاری نے بخاری شریف تو اللہ کے کتاب لکھی جزء رفع دین درجنوں سینکڑوں حدیثاں دے رفع دین دی دلالت نے تے فرماندے نے اون دے چوں ثابت کیتا حضرت ابو بکر حضرت عمر حضرت علی رضی اللہ تعالیٰ تو رفع دین ثابت تے اگے پتہ کی لکھ دے نے آندے نے اللہ دی قسم ہے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ وچوں ایک صحابی کول بھی رفع دین نہ کرنا ثابت نہیں ہے. جزء رفع دین امام بخاری نے لکھا. اللہ اکبر رفع دین کرنا اس صحابہ دا مسلک ہے. بات ختم کریے مسلمان بھائیو توجہ کرے آجے غور کرے آجے. مسئلہ نمبر 11 نماز تراویح دے مسئلے چوی اختلاف ہے ساڈا موقف ہے. نماز تراویح دی رکعت 8 رکعتاں نے تے بعد اندر وتر نے ساڈے بھائیاں دا اعتراض ہے وہ کہندے نے نہیں جی 20 رکعت نے آپاں لڑنا تے نہیں نا ایک دوجے نوں برا تے نہیں بولنا میں پیار نال گل محبت نال دلائل نال گل پیا کرنا. آپاں صحابہ دا مسلک ویکھنا ہے. موتا امام مالک دے اندر صحیح حدیث موجود ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے ویکھیا مسجد دے اندر 4 ایک بندے اوتھے کھڑو کے نماز تراویح پڑھ لے 4 اوتھے پڑھتے پینے 4 ایتھے پڑھتے پینے. آپ نے فرمایا کیونکہ جماعت نماز تراویح دی نبی پاک نے آپ کرائی ہے ثابت ہے. اللہ دے نبی نے بعد تہانی سی کرائی کہ اللہ تعالیٰ فرض نہ کر دے محنت تے ہون تے نبی پاک علیہ السلام موجود نہیں اللہ دے نبی تے ہون بھئی آنی کوئی نہیں شریعت جڑی ہو اللہ نے بنانی سی بنا چھڑیے اور نواں دین نہیں آنا. اور انہوں نے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ اور حضرت عبی بن کعب رضی اللہ تعالیٰ حکم دیتا تسی لوگانو جماعت کراؤ اور مدینے اندر تسی لوگانو 11 رکعت نماز تراویح پڑھاؤ. 11 رکعت 8 نفل 3 وتر 11 رکعت پڑھاؤ. موتا امام مالک دی حدیث ہے. اللہ اکبر. تے امی عائشہ رضی اللہ عنہ پوچھیا گیا نماز تراویح دے متعلق تے امی جی فرماندیاں نے اللہ دے نبی رمضان اندر غیر رمضان دے اندر ہمیشہ 11 رکعتیں پڑھیا کرتے سن اس تو بعد نہیں سی پڑھیا کرتے. اے جے مسئلہ کے صحابہ اگے تہاڈی اپنی مرضی ہے. اللہ اکبر. مسئلہ نمبر 11 تے آخری بات میرے مسلمان بھائیو اللہ اکبر اے دی اندر بھی اختلاف ہے. اسی کہنے ہیں جدوں فرض نماز دی جماعت کھڑی ہو جائے سائیڈ سے دوسری کوئی نماز نہیں پڑھنی چاہیے دی. اللہ اکبر منع کیتا گیا. تے آپاں ویکھنے ہیں نا بعض دفعہ ساڈے بھائی جڑے نے فجر دی نماز کھڑی ہو جاندی تو پیچھے سنتا پڑھ رہے ہوندے پیچھے پڑھ رہے نے سنتا. کیوں بھائی؟ نہیں سنتا بڑیاں ضروری ہیں بھائی فرض ضروری نے فرض نے تو آڈے تے سنتا فرض نہیں نے بہت فضیلت ہے سنتا دی. بعد اچ پڑھ لو. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی نو ویکھیا فرض نماز دے بعد وہ سنتا پڑھ رہا سی. آپ نے پوچھا بھی تو کیڑیاں رکعتاں پڑھیاں؟ انہوں نے کہا اللہ دے نبی میں لیٹ ہو گیا آیا تے نماز کھڑی سی تے میں نماز پڑھ لی میں بعد پڑھ لیاں تے اللہ دے نبی خاموش ہو گئے. اینو کہندے نے تقریری حدیث کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے کوئی مسلمان بندہ ایمان آڑا کوئی عمل کرے کہ اللہ دے نبی دا عمل ویکھ کے خاموش ہو جان. اینا مطلب ہے یہ بھی یہ کام ٹھیک ہے. اللہ دے نبی خاموش ہو گئے. حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ پوچھا گیا فرمایا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر دسو نا فرض نماز دی موجودگی جو دوسری نماز تے آپ فرماندے نے جنہوں فرض نماز جماعت دی اقامت ہو جائے نا سیڑ تے کوئی نماز پڑھنا جائز نہیں پڑھنی چاہیے دی. اللہ اکبر. نماز تسی اگر پڑھتے بھی پے ہو نفل اے دے اقامت ہوگی اوتھے ہی سلام پھیر چھڑو تے فرض نہ پڑھو جماعت دے تکبیری اللہ دے نال اگر سنتا رہ جان گیاں
بعد چ پڑھ لیا جے اے صحابہ دا مسلک تے منہج ہے تے اللہ دی قسم چک کے بڑے فخر نال آکھدا پیا ماں فیصلہ بادیو جتنے عقائد و نظریات صحابہ دے میں بیان کیتے ایک بھی ایسا مسئلہ نہیں جدے تے اہل حدیث دا عمل نہ ہوئے سانوں دے نال پیار نہ ہوئے اسی کتاب و سنت دے منن والے اسی قرآن و حدیث دے منن والے اسی نبی پاک دے صحابہ دے مسلک منہج نو اپنان والے پھر میرا دل کردا ہے مینوں کہہ لین دیو میرا مسلک پاسے دا سونا اے تے میں ازمایا اے قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا اے جیویں میں اپنایا اے میرے مسلک تے کوئی بھی انگلی نہیں اٹھا سکتا جیڑا بھی اسی عمل کرانگے ساڈا بچہ بھی دکھلا سکدا ساڈا بچہ بھی دکھلا سکدا اور ہر کوئی ادھر آ رہا ہے جی میں الیاس مدنی آیا ہے قرآن و سنت لالے سینے جی میں اپنایا ہے جی میں اپنایا اللہ دے ولیاں نو من دیا پر مرادہ منگن تو سنگ دیا چرسی بنگی مجاور جو ہومن راؤنا دینا لنگ دیا اسی نی ولی اسنو من دے جن شرم و حیا چالایا اے قرآن و سنت لالے سینے جی میں اپنایا اے جی میں مظلوم صورت فاتحہ دینر کی ظلم پہ کر دے فرض نمازاں دور دی گلے جنازے وچ بھی نہیں پڑھ دے جنازے وچ بھی نہیں پڑھ دے نماز نہیں ہوندی فاتحہ باجو میرے آقا نے فرمایا ہے نماز نہیں ہوندی فاتحہ باجو میرے آقا نے فرمایا ہے قرآن و سنت لالے سینے جی میں اپنا رفع الیدین سے کرنیا آقا میری بھی کر دے رہے منع کر گئے جے آقا میرے پھر تین امام کیوں کر دے رہے تین حضرت ابو حنیفہ رضی رحمت اللہ تعالیٰ علیہ قائل نہیں سن حضرت امام مالک امام شافعی امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سارے قائل سن پھر تین امام کیوں کر دے رہے پیر جلانی بھی ایک یارویں آڑا پیر ہے پیر جلانی بھی ایک کم کیتا بچ غنیاں دے آیا ہے قرآن و سنت لالے سینے جی میں اپنا دے زیادتی نہ کریا کر انسان بڑے پائی بڑا دے کے کیوں نفرت ساتھوں کرنا ہے اگر بڑے پراور کا سمجھنے اسی تے حضور دی بات نو ہی آخری سمجھنے ساڑی تے جام تے ایمان ہی سونا پیغمبر ہے انظام بڑے پائی بڑا دے کے کیوں نفرت ساتھو کرنا ہے انظام بڑے پائی بڑا دے کے کیوں نفرت ساتھو کرنا ہے کر کچھ خوف خدا دا بندیا آخر ایک دن مرنا ہے آخر ایک دن مرنا ہے تے پتہ تینو لگنا اس ویلے جا کے جدوں فرشتیاں لمیاں پایا ہے قرآن و سنت لالے سینے جیویں میں اپنایا ہے رب العالمین فرما دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ بھائی ایمان اللہ نو پسند ہو دوں آئے گا جدوں ایمان صحابہ ورگا ہو اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین